کہ کربلا دی 10 محرم دی اس دوپہر دا صدقہ اللہ ساڑی اس دوپہر نو اپنی بارگاہ اقدس وچ قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو آمن والے نو اللہ ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ شاہ جی قبلہ حضور دے قدمین چ حاضری میرے واسطے ہمیشہ شرف رہا۔ میرے والد گرامی اور میرا خاندان ہمیشہ تو آپ ساڑے مخدوم رہے اور اسیہ سے انہ دے خادمہ آل رسول اور آپ جدو فرما دینے کہ آسی صاحب میرے ہمسائے نے تو یقین کرو میری قدر و قیمت اور بڑھ جاندی ہے۔ اللہ رب العزت آپ دا سایہ ساڑھے سارات ہمیشہ سلامت اور قائم دائم فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ سورہ مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا۔ الفاظ لحاظن القرآن مجید دی سب تو چھوٹی صورت، عظمت لحاظن القرآن پاک دی سب تو بڑی صورت ہے۔ اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر نبی کریم دے بیٹے بچپن 24 سال فرما گئے۔ حضور دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی تھی، کافرہ دا ایک سردار جدا نام ہے عاص بن وائل۔ اجتماع کفار اٹھ کے کہنے لگا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے تے اج تو بعد انہاں دی تبلیغ دا کو رستہ نہ روکے۔ کفار نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا ہے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، اس بات سے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں اور جی دی اولاد نورینہ نہ ہوئے جی دا پتر نہ ہوئے او دے بعد او دا ذکر جاری نہیں رہندا۔ کہنے لگا کہ محمد دے بعد نہ تے کسی نے انہاں دا ذکر کرنا ہے تے نہ انہاں دا پتر ہے تے نسلہ پتران تو جاری ہو دیا نہ محمد دا کسی ذکر کرنا ہے تے نہ انہاں دی نسل جاری ہونی۔ تیسرا جملہ نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نہیں، ساڑھے پنجاب چ کسی دا پتر نہ ہوئے تو لوگ کہندے فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر سی۔ رسول کریم علیہ السلام دی سماعت تک جدو یہ بات پہنچی تے نبی کریم نو ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکان دے میں نے نبی کریم علیہ السلام نے روح کے آسمان والے وکھیا۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آنے اکھے چاترو آئے تو مڈیر شریف تشریف لکے آنے والو محبوب تے روندے نہیں نہ وکھے جاندے۔ اللہ نے اس ویلے یار دی اکھ دے اتھرو ویکھے تے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات بینات چ اللہ نے اپنے محبوب نو تسلیاں بھی دے دیتیاں تے کافران دے جواب بھی عطا کر دیتے۔ ہن میں پڑھا قرآن جو سارے سبحان اللہ فرماؤ بھائی۔ میں جدو بھی مڈیر شریف آیا میں کدے سبحان اللہ پلو مایوس نہیں کیا۔ تسی پاکستان پورے دی نمائندگی لے کے تے مڈیر شریف سیدہ حاضر ہوئے ہو اور مختلف علاقے تسی شاہ صاحب دی زیر قیادت اور صدارت میں سندے رہندے ہو تو تانوں پتہ میرا مزاج کی ہے۔ میں نو تقریباً آج 2-3 دن ہو گئے لگاتار میں جاگ رہا ہوں۔ کل میں تقریباً اس ویلے چلے جمعہ بھی نہ پڑھا سکیا تھے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ دربار شریف تے رات تقریر سی، اتھو نکلیا رات 2 بجے سے الکوٹ پہنچیا اوتھے ہن تہاڈی خدمت چ حاضر آج زور تو بعد پھر رات تقریرا دن رات 3-4-5 تقریرا تو مینوں تھکاوٹ ہے پر تہاڈی سبحان اللہ میری تھکاوٹ اتار دینی ہے۔ ویکھو کنے ہاتھ نہیں چکیا، نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ کلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، آکھے مڈیر شریف گیا ساؤں تے نبی پاک دی آل دا ذکر ہوندا رہا، میں سبحان اللہ کہتا رہا۔ یا اللہ جڑا اس تو کچھا بولے اس سے سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو کچھا بولے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف وچ رکھ کے آوے۔ جڑا اس تو کچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو کچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا اِنَّا أعطيناك الكوثر
پروردگار نے فرمایا دینا نبالے روینا عرض کی تھی اللہ میرا پتر چلا گیا لوگ میں نے مار دینے محمد بعد دا ذکر کسے نہیں کرنا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا مازاؤ دینا نابالیا کی ہویا جیتا پتر لے لیا سا کوثر عطا کر دیتا ہے عرض کی تھی اللہ کوثر پترہ دا نیم البدل کی میں ہو گیا فرمایا سونیا میں تینوں کوثر امت دے دے مانگا سونیا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے اللہ نے فرمایا کملی والے تیرا ذکر کون بند کرے گا فرمایا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے ماں مینو محمد رب کون آکھے گا عرض کی تھی اللہ میرا ذکر تے جاری رہے گا نسلہ پترہ تو جاری ہوں دیا نے عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں عرض کی تھی اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا اللہ آتیناک الکوثر پروردگار نے فرمایا کملی والے آؤ اسا تینوں کوثر اولاد دے مانگے عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں اللہ نے فرمایا ماداؤں دینے نہ والے آؤ تیری اولاد میں علی دے سلبے جے رکھ دیتی ہے سونے پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدانو بے کے زمانہ کبے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی سید اولاد علی دینے تے آل نبی دینے ترجمہ کروا کے دیما حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کولو سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نلمہ کدے بولے نہیں مرشد والا بولے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا پس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی پس نام لیا پس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جاندی اللہ نے فرمایا کملی والے دکھی نہ ہو فرمایا اللہ آتیناک الکوثر فرمایا سونے اسی تینوں کسرت نال اسی تینوں کوثر اولاد عطا کر دے وانگے گرامی قدر حضرات جڑے بلے کافرہ میں نہ مارے آؤ فرمایا اللہ شانیہ کا ہوول ابتر فرمایا کملی والے آؤ جڑا قیامت تک تیری نسل مٹاوے گا ناؤ دی نسل نہ مٹا دے ماں محمد رب کون آکھے یزید 14 پتر سن پر یزید اولاد کدھر نظری نہیں آ رہی بھائی یزید نسبی اولاد ہے نہیں مانوی اولاد کوئی ہوئے نسبی اولاد کدھر نظر نہیں آ رہی وہ دے 14 پتر سن تے ہوتی تے نسل ٹوری کوئی نہ تے حسین دا تے ایک زین العابدین بچ کے آیا سے ہے نا ہر پاسے سیدان دی بہار پتہ چلیا انہا آتیناک الکوثر دے وعدے بھی پورے ہو رہے تے انہا شانیہ کا حول ابتر دے وعدے بھی پورے ہو رہے گرامی قدر حضرات یزید سمجھے آسیمہ خبرے نبی دی نسل میں ٹھا دے مانگا پر انہوں قرآن دا بادہ نہیں سی یاد ان شانیہ کا حول ابتر فرمایا جڑا تیری نسل میں ٹھا بے ماں دی نسل میں ٹھا دے ماں اوتر اوہی جائے بے گا جڑا تیری نسل نہ دشمنی کرے گا گرامی قدر حضرات آئیے آج میں اس نسل رسول دا ذکر کرن لگا جڑے اولاد علی دینے تے آل نبی دینے یہ آنکھوں تے دیتے میں قرآن دیا 2 آیتہ ہور پڑھا تاکہ میں تو انہیں جلدی جلدی کربلا دے میدان تک لے چلا
ہو سکتا ہے اتنے پڑھے لکھے اجتماع سے کسی نوجوان دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب آ جڑے منڈیر شریف سیدہ والے سید نے اتنا علی دی نسل نے اے نبی دی نسل کیویں ہو گئے ان ہانو اسی نسل رسول کیوں آکھیے اے کیویں نبی دے پتر ہو گئے یاد رکھو بیٹی دی اولاد نسل نہیں ہوندی بیٹے دی اولاد نسل ہوندی ہے اس واسطے لوگ رب کو پتر مانگ دے اس واسطے میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے حضرت فرما رہے نے انج نہیں یہ بالکل وہی انداز ہے جڑا میرے بابا جی تاجدار چورا شریف دا انداز ہے میرا کدے بغیر ترنم تو پڑھن دی کوشش کرنی تھی آپ فرماندے نا نا انج نہیں سی انہوں نے آکھیا جن جا آکھیا سی انج تو میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے سکھ پتران دی سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عذر بہانے اے میں باؤ نبیاں بھی منگے کر کر عذر بہانے کیوں آکے شاہ جی قبلہ نو عرض کر دیو دعا کرو اللہ پتر دے وے تعویذ دے اللہ پتر دے وے سانو کو وظیفہ دو سورا پتر دے وے کیوں اے میوہ نبیاں بھی مگیا کر کر ادھر بہانے لوگ پتر مانگ دے کیوں نسلہ پتران تو جاری ہوں دیاں پر آج جڑے سید نے اتے نبی دی بیٹی دی اولاد نے اتے سیدہ زہرہ پاک دی اولاد نے اتا علی دی نسل نے بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دیئے پوترے نسل ہوں دینے دوترے نسل نہیں ہوں دے پھر ایک ہی میں نسل رسول ہو گئے کہ آج جڑے کربلا چے ڈیرے لگا کے بیٹھے وہ کہ میں نسل رسول ہو گئے تو آؤ میں قرآن پڑھا پڑھیں گے سنی ماں دا پتر ہو رچا بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے جدو آدم دی نسل دا ذکر فرمایا اسا داؤد نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا الیاس نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا حضرت ایوب نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا موسیٰ دے ہارون نے آدم دی نسل جا پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا اسا زکریا تے یحییٰ نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جا پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسلیں ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے باپا تے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ بلے آدم دی نسل نے عیسیٰ ماں مریم بلے آدم دی نسل ہے مڈیر شریف ہونا بالے ہوں یہ مریم دا پتر عیسیٰ ہوں اپنے نانے دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا ہے حسین ابن علی سیدی مرشدی یا حسین ابن علی سیدی مرشدی یا حسین ابن علی سبحان اللہ میں عہدہ ذکر کرن لگا جڑا قرآن دی روح نال بھی نسل رسول ہے جڑا ذریت رسول ہے ومن ذریت ہی تے تحت کر رہا جڑا نسل رسول ہے خون رسول ہے آل رسول ہے اولاد علی دیئے تے آل
میں اس حسین دا ذکر کرن لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا شاہ جی قبلہ میں حضور تشریف فرمانے تھے آپ کھڑے بھی ہوگے ذکر حسین واسطے تو اسی کھڑے نہیں ہونا ہاتھ کھڑے کر کے کنے کنے میں نہ ذکر حسین کرنا بھائی ہاتھ کھڑا کرے جنہیں نہیں کرنا بے شک نہ کھڑا کرے جنہوں لگتا میں حسین نہیں ماندہ پتر عباس ہو تو مل کے سارے پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے یہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے اور ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا اپنی مرضی نال ہون پڑھوان لگا میں اپنی مرضی نال اے ساڑھے دروازے منگتا آوے نا تو کہندہ گھر والے تیری خیر ہوئے کچھ نہ تیئے تے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے نہ کچھ دے وے تے دل کر دے ہون کچھ دے دے ماں کیوں او کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا گل بچیاں دی پھر دل کر دے ہون کچھ دے دے ماں میرے بچے دی خیر مانگ دے تسی اس دروازے تے آئے ہو جدہ نا ہی سخی کامل ہے نا سخی کامل